اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ومن ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقتا وتمتع فیہا طویلا یا رب محمد و آل محمد و اجل فرجہم یا رب محمد و آل محمد و اجل فرجہم بسم اللہ الرحمن الرحیم اللہم سخر لی جمیع قلوب اولاد آدم و بنات ہوا بحق یا بدو یاہو یہوت و بحق کافہا یا عین صاد ہا میم عین سین کاف یا اللہ یا اللہ یا اللہ بسم اللہ الرحمن الرحیم افوض امری اللہ ان اللہ بصیر بالعباد صلی اللہ ہاتھ ڈیرائن دعا چا منگو یہ ذہنی چو کٹ چھوڑو میں پڑھن نہیں آیا آج اتنے بیٹھے ہو مرد یا عزادار حبدار پرددار جتنے بیٹھے ہو میں تا ہارٹ دا مریض ہیں 2 سال تھی گئن میں تا گھر بہ گیا پچھلے سال ہی بھائی غلام قادر اشتہار چنا دیتا سدا یانے تو میں نہیں آیا گرمی دی وجہ کر کے کہ ہون بھی پچھلے سال علی ناراض کی ہائی میں حاضر ہویا گھبرات نہیں گئے میری گل تو ہاں کچھ بولے سو میں پڑھن نہیں آیا مت آکھو جو پڑھ دیں میں تو پڑھن دے حال وچے نہیں دے دے پہ ہو میری حالت کمزور فقط میں دعا دی خاطر حاضر ہویا ہاتھ دعا دے رہے دعا چا منگو الہ العالمین 5 12 14 دا واسطہ دے کے تیری بارگاہ چ ملتجی ہیں سارے حد دعا دے خالی نہ ولا میں میرا مالک بحق محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بحق علی علیہ السلام بحق جناب سیدہ سلام اللہ علیہ الہی بحق سرکار حسن مجتبی علیہ السلام الہی بحق سرکار شہید کربلا حسین علیہ السلام الہی بحق سرکار علی زین العابدین علیہ السلام الہی بحق جناب محمد آمین آکھو محمد باقر علیہ السلام الہی بحق جناب جعفر صادق بحق موسیٰ کاظم بحق موسیٰ رضا بحق محمد تقی بحق علی نقی بحق حسن عسکری علیہ السلام بحق قائم آل محمد میرا مالک تیری بارگاہ ہے 14 12 دا واسطہ دے کے پندے ہیں سارے حد دعا دے خالی نہ ولاویں بانیان مجلس آزادی تھوڑی بچائی قبول فرما الہی بانیان دا خرچ اخراجات اپنی بارگاہ قبول فرما بانیان دے رزق برکت عطا فرما الہی عزیزی غضنفر قیصر کمر انہاں دا سر تے اپنے والدین دا سایہ دائم تے قائم رکھ جملہ مومن جڑے بیٹھے ہو میرا مالک جنہاں دے والدین زندہ ان مالک انہاں دے سر تے اپنے بزرگاں دا سایہ دائم قائم رکھ جناب رباب دے لٹی جھولی دا واسطہ ہی شبیر دے چوٹیاں والے دا صدقہ جو مومن اولاد نرینہ کیتے سکھ دن جڑے ماما سکھ دن پتران دے چاون کیتے بھیڑیں سکھ دن بھیراوان دے کھڑاون کیتے میرا مالک انہاں کو اولاد نرینہ دان فرما بالخصوص عزیزی غضنفر عباس کو میرا مالک نال حیاتی دے اولاد نرینہ عطا فرما بتا کوئی بندہ مایوس تھی وے مایوس نہ تھے کرو کوئی بے اولاد مایوس تھی وے میری اپنی قوم دا فرد ہے جھنڈیر شوکت عباس 18 سال تھین شادی کو 18 سال کوئی اولاد نہیں ہوئی 18 سالان دے بعد خالق جھولی آباد کیتی ہے پتر دان کیتے مایوس نہ ہو میرا مالک عزیزی غضنفر کو نال حیاتی دے اولاد نرینہ عطا فرما
دیگر جو مومن بے اولادن انہوں کو اولاد نرینہ عطا فرما میرا مالک جو مقروضن کر دوں عطا فرما تنگ داستن تنگ دستی دور فرما بیمارن باب العوائد بیماری دا صدقہ شفاء کاملہ عاجلہ کلی عطا فرما مقروضن کر دوں عطا فرما اے 40 دا مہینے جڑے زیارات دا شوق رکھتن مشرف فرما جڑے تیارن خیر نال زیارت کرن جڑے گئے ہوئے خیر نال واپس وطن تے گنا میرا مالک بانیان مجلس سے آزادے جو مرحومین ادار دنیا تو ٹر گئے عزیز غلام قادر دے والدین انہاں دی دادی دادا باقی خاندان دے جتنے افراد ان دنیا تو ٹر گئے انہاں دے درجات بلند فرما مجلس دا ثواب انہاں دے روح کو پہنچا جملہ جتنے عزادار بیٹھن انہاں دے مرحومین جو دنیا تو ٹر گئے آج دے روز دا صدقہ انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما انہاں دے قبران تے اپنے رحمت نہ نزول فرما اعلیٰ علیین جگہ عطا فرما میرا مالک یہ مجلس دا ثواب انہاں دے ارواح کو پہنچا بالخصوص بانیان دے جملہ ورثہ جو ٹر گئے ساری التجا قبول فرما الہ العالمین عزیزان دے رزق برکت عطا فرما جناب سجاد دے بیٹے میں اسیران شام دے بیٹے میں سفر کرن دا صدقہ عزیز غلام قادر دے 2 بیٹے میرا مالک پردیس سے چن انہوں کو اپنے حفظ و امانت رکھ جملہ مومنان دے بچے جو پردیس سے چن اپنے حفظ و امانت رکھ جو مومن سفر چن باخریت منزل مقصود تا پہنچا باخریت واپس گنا الہی ساری التجا قبول فرما 1.25 لاکھ دی ایک دعائے میرا مالک سادے حقیقی وارث آخر حجت دا جلد ظہور فرما جلد ظہور فرما جلد ظہور فرما دین دا وارث بھیج حق دے امام کو بھیج حق و باطل دا نہ کھیڑا ہوئے ہاں بھئی ضروری دعائے پارا چنار دے وے جنہ مومنہ تے ظلم پہ تھیندن میرا مالک انہاں ظالمہ کو نیست و نابود فرما کوٹہ دے علاقے ہزارہ دے وے جنہ مومنہ تے ظلم پہ ہوندن الہی انہاں ظالمہ کو کیف کردار تا پہنچا انہاں کو فنار و سکر فرما صدی التجا قبول فرما آخری حجت دا جلد ظہور فرما الہی دعائیں ہماری قبول بے حق علی و بے حق بطول الہی دور کر دے ہمارے تمامی رنجوں میں ہن بے حق صدقہ پنتن ربنا تقبل منا انک انت السمیع العلیم اللہم صلی علی محمد بس میں آپ ہی گرمی برداشت نہیں کر سکتا میں پہلے جیسے ناراض نہ تھی سی بانی بھی نہ تنا میں تا 9 بجے دا اس مقام تے پہنچا میں کہ میں دعا چاہ منگے نابت عزیز غلام قادر آکے نہیں بس میں زندگی دا کوئی پتہ نہیں تو آکو سدے تے میں اپنے مرضی تے دعائی منگوے ساں چند منٹ ڈیوٹی پیش کرے سو کیا خیال ہے گرمی ڈاڑھی نہیں بولو گرمی ڈاڑھی ہے نا نعرہ تکبیر نا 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 نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری پھر بھی نعرہ حیدری دشمن آل محمد تے بے شمار صلوات پڑھو 14-12 دے نام تے اجازت ہے 5-7 منٹ اجازت ہے نا اجازت بیٹھا میں کہ پڑھنے والا تصور نہ رہنے سونی صلوات پڑھو والے محمد دے نام تے فتوی سونی صلوات پڑھو نام محمد تے کربلا 2 محرم پتول دے پتر دا قدم آئے زمین بول پئیے مسافر پردیسی میرے اتے دیرہ نہ لا
میں نبیہ نال نہ بولے پیغمبر رسولہ نال نہ بولے تیرے نال ہی نہ بولا ہاں نبی پیغمبر رسول کلے ہن بولیں دی واسطے پیاں تو کلہ نے تیرے نال پردہ دار ہیں میرے پاس کوئی لمبڑ نہیں میں پہلے آکھے اجازت عرض کرنا چاہ آدھے میں مردم خار زمینہ خون پیندیاں بندے کھاندیاں اپنی نحوست ساری بیان کی میں نہیں پڑھتا زمین کربلا دی نحوست سرکار سب کچھ سنن دے بعد جڑا بطول دے پتر جواب دیتے سناواں آئے سارے بلندے پہو یا کوئی نہ آخر تک مریدی انہوں کرالے بلندے پہو یا کوئی نہ حضور فرمایا مختصر کر میں عدل ماں جان دلیں دا چینا سنان میں کو زمین کربل تو کربلا ہیں تو میں حسینہ بڑی مہربانی میں ممنون ہوں میرا دل خوش ہو گئے حضور فرمایا مختصر کر فردوسی پاکستان میں عدل ماں جان دلیں دا چینا سنان میں کو زمین کربل تو کربلا ہیں تو میں نہیں چپ نہ کرنا وطن دواسی ہی چپ نہ کر تو کربلا ہیں تو میں ہاں حسین آدھیے حسین سرکار فرمایا آدھیے میں تک دسے نبی رسول آئیں سرکار فرمندن کہیں دا نا تک ہیں چپ کر گئے ہو کیڑے نبی کیڑے رسول کہیں دا نا تک ہیں آدھیے توڑے سادم و نوح تے ہود تے خلیل و زبیح آئے جناب اسحاق تے سلیمان کلیم حضرت فصیح آئے شعیب جرجیس یون ددریس صاحب دم مسیح آئے کہیں معالج بھی حت نہ پاتا اے جائی مرض بچ میں مبتلا ہاں نہ جو کہیں جاتے بد مسافر میں کربلا ہاں میں کربلا ہاں نعرہ مارو علی نام دار صلوات پڑھو والے محمد نام تھے نائے بے سوری صلوات نہ پڑھ جسے واسف امامت سارے جگ تون یاری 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 جسے واسف امامت ہوندی طرف خدا دا خود مختار جسے واسف امامت سارے جگ نعرہ مارو مل کر عید نام دا ادبیان مشکور حشر دیاں گھڑیاں فلک رنے لارت دیاں جھڑیاں کدا کربل دے شہنشاہ دے سر آئی بھین ہے کربل دے شہنشاہ دے سر آئی بھین ہے کربل دے شہنشاہ دے سر آئی بھین ہے پستار سن سر ہوئی درگاہ دی سین ہے پستار سن سر ہوئی درگاہ دی سین ہے ہمیں رب دے حوالے شام تیاری تجا چہلم کرے ساجی دے درگاہ دی ماری تجا کرے ساجی دے درگاہ دی ماری تجا چہلم کرے ادو پیا آیا چہلم کرن پھراوا دا یہ آخری وائن ہے
میں آپ ہی نہیں پڑھ سکتا ادپیاں آیا چہلم کران بھیراواں دا تے میرا سینی قید نبھا کے بہو آنکھیاں لتھی یہ نہ معاملہ تو اکبر دے شہر جیا آج چار سفرے چار ادپیاں آیا چہلام کران بھیراواں دا تے میرا سینی قید نبھا کے آنکھیاں لتھی یہ نہ معاملہ تو اکبر دے شہر آنکھیاں لتھی نہ جانے چڑیا کیویں ہوسن چڑی کھڑ کے نماز نہیں پڑھ سکتی اللہ جانے کیویں چڑی ہوسی جی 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 جڑی شام میں بہ کے نماز پڑھ دی آئی اللہ جانے وطن دے واسی او سوار کیویں تھیو سی ادپیاں آیا چہلم کرن بھیراواں دا تے میرا سینی قید نبھا کے لتھی اینو معاملہ تو اکبر دے شہر جیا صدقیاں بہو آنکھیاں لتھیاں جی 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 ادپیاں آیا چہلام کران بھیراواں دا تے میرا سینی قید نبھا کے آنکھیاں لتھی یہ نہ معاملہ تو اکبر دے شہر جیا صدقے تھی بنیاد حسین بیدار تھی آخری وائن ہے جی راج رنین کبر عباس یوتے اتے شام دہال سنا کے ماں شکیہ سام گئیے وہ میلا چولا پان کے وہ میں صدقے وہ میلا چولا وہ میلے چولے نال دفنی